جنگ امریکہ اور ایران دے درمیان ہوندی پئی ہے، لیکن بمب تڑا تڑ ڈگدے پئے آ پاکستان دے اتے۔ پاکستانی عوام دے لک چ کدی بمب وجدا ہے آ کے، کدی اوہدے سر چ بمب وجدا ہے آ کے۔ بمب تے بمب ٹھکدے پئے نیں پاکستانی عوام تے۔ میزائل جیہڑے نیں اوہ خلیج تے چلدے پئے نیں اور اوہناں دے درمیان پاکستان ثالثی دا کردار ادا کردا پیا ہے۔ لیکن جیہڑی ایہہ جنگ چلدی پئی ہے حکومت دے نال کہ جی پٹرول مہنگا کیتا پیا، پٹرول دی جیہڑی بمباری ہوندی پئی ہے عوام دے وچ، ایہدے وچ پتہ نہیں ثالثی دا کردار کیہنے ادا کرنا ہے۔ ایہدے وچ پتہ نہیں کیہڑا سیانا بن کے آ کے بہوے گا کہ بھئی ایہہ کم نہ کرو۔ پٹرول دے بمب، ڈیزل دے بمب، ٹیکس دے بمب اور براہ راست کیہدے اتے؟ نشانہ بنھ کے، ٹارگٹ کر کے عوام دے اتے۔ بھئی اگر عوام اس بمب توں لکن دی کوشش وی کرے نا، تے اوہ ایسا ٹارگٹ سیٹ کیتا ہوندا کہ جس مرضی گفا چ ہووے، اوہ عوام نوں وجدا ہی وجدا ہے جا کے۔ ہر روز، ہر لمحہ، بغیر کسے رحم دے۔ پٹرول پمپاں دے اتے کھڑا اک عام آدمی پچھدا پیا ہے کہ مینوں ایہہ دسو بھئی ایہہ جنگ میں لائی ہے؟ ایہہ جنگ میرے کر کے چلدی پئی ہے؟ اوہ پچھدا پیا کہ بھئی ایہدا سارا سسٹم میں کاہدے واسطے بھگتاں؟ میرا کی قصور ہے؟ میری تنخواہ جیہڑی ہے اوہ اوتھے دی اوتھے کھڑی ہے۔ مینوں کہندے آ کہ جی آہ بمب ٹھک گیا تہاڈے اتے۔ کاروبار کمزور ہو گیا ہے، لیکن پٹرول، ڈیزل، بجلی، گیس، کھانا پینا، ہر چیز اگو اگ ہے۔ عوام دیاں چیخاں جیہڑیاں نیں نا، اوہ سنائی دیندیاں نیں، پر ان سنیاں کر دتیاں جاندیاں نیں۔ حکومت آرام سکون نال خاموش ہے اور سب اوکے کی رپورٹ دیندی پئی ہے، سب کچھ اچھا چل رہا ہے۔ کس نے کہا ہے حالات خراب ہے؟ کس نے کہا ہے کرائم ہے؟ کس نے کہا ہے کہ جی معیشت کا بیڑا غرق ہے؟ کہ پاکستان بہت خوشحال ہے اور خاص کر کے پنجاب دی حکومت ایہہ چیز کہندی ہے کہ پنجابی تاں بہت ہی خوشحال ہے، پنجاب دے وچ تاں اینا کوئی امن شانتی ہے نا کہ تسی چھڈ ہی دیو۔ پنجاب دا صوبہ سندھ واسطے، کے پی واسطے، ہر کسے واسطے مثال جیہڑا نا اوہ قائم کردا پیا۔ اور خبردار اگر کسے نے پنجاب دے بارے چ گل کیتی تاں۔ حکمران کہندے نیں کہ صبر کرو، اس ساری صورتحال دے اتے جو وی چلدا پیا نا، پٹرول دیاں قیمتاں ودھیاں پئیاں، اوہ کہندے صبر کرو۔ سوال ایہہ ہے کہ عام بندہ کہندا پیا کہ کدوں تک کراں صبر میں؟ میریاں پڑپڑیاں چٹیاں ہو گئیاں۔ کالے شاہ وال سی میرے جدوں تسی مینوں کہندے سی صبر کرو، ہن تاں میریاں پڑپڑیاں چٹیاں ہو گئیاں، میں کدوں تک صبر کراں؟ میرے بچے جوان ہو گئے نیں، ہن اوہناں نوں وی کہندے آ کہ صبر کرو۔ پٹرول اور ڈیزل دیاں قیمتاں نے عوام دا جیہڑا لک ہے نا، اوہ توڑیا نہیں ہے، ہن اوہ سدھا ہو ہی نہیں سکدا، چورا چورا ہو گیا۔ مڈل کلاس دیاں چیکاں نکلدیاں پئیاں، ملک دے وچ اگ لگی پئی ہے اور حکمران جیہڑے نیں اوہ آرام سکون نال آپدیاں عیاشیاں چ مگن نیں۔ وی سانوں کی پرواہ ہے بھائی؟ اور عوام دا ایتھے اوہ حال ہے کہ کھایا پیا کچھ نہیں، گلاس توڑا 12 آنے۔ کی اسی انسان نہیں ہاں یا صرف ٹیکس دین والیاں مشیناں بن کے رہ گئے ہاں؟ اوہ عوام پچھدی پئی ہے۔ حکومت نے پٹرولیم مصنوعات نوں جیہڑا نا اوہ ریونیو اکٹھا کرن والا سب توں وڈا کھلونا بنا لیا ہے۔ عوام مردے پئے نیں، خودکشیاں کردے پئے نیں، لیکن اقتدار دے ایواناں دے وچ بیٹھے لوکاں دے کن دے اتے جوں وی نہیں رینگدی پئی۔ پٹرول دیاں قیمتاں دا جیہڑا سچ ہے نا، تسی جان لو گے نا کہ بھئی آخر ودھیا کی۔ تہانوں لگدا کہ جی پٹرول دیاں قیمتاں ودھ گئیاں تے بس ودھ گئیاں۔ نہیں، ایداں نہیں ہیگی۔ سنو میرے کولوں اور ذرا کسے چیز نوں مضبوطی نال پھڑ لو، کیونکہ زمین نکلن والی پیراں دے تھلوں دی۔ پٹرول دی اصل قیمت اوہ نہیں ہیگی جیہڑی تسی پمپ دے اتے ادا کردے پئے ہو۔ حقیقت تاں ایہہ ہے کہ ٹیکسز دے بغیر پٹرول دی فی لیٹر قیمت صرف اور صرف 216 روپے 68 پیسے بندی ہے۔ لیکن حکومت ایہہ تہاڈی جیب دے وچوں جیہڑا نا ایتھوں ایں کر کے 198 روپے توں زائد جیہڑا ٹیکس ہے نا، اوہ وصول کردی پئی ہے۔ پر تسی تاں بولدے نہیں، لائناں چ لگ کے پٹرول پواندے۔ جی ہاں، تقریباً 200 روپیہ صرف ٹیکس۔ مینوں ایہہ دسو کہ کی ایہہ لٹ مار نہیں ہیگی؟ اگر ایہہ لٹ مار نہیں ہے تو پھر کی ہے؟ پھر کہندے آ کہ جی میں نے اپنے دل کے اوپر بہت بڑا پتھر رکھ کے جو ہے نا وہ یہ جو قیمتیں ہیں یہ بڑھائی ہیں۔ ماڑا جیہا پسینہ نہیں برداشت ہوندا کہ دل گھبراتا ہے میرا۔ اک وقت دی بھکھ تاں دور دی گل ہے کہ تسی اوہ برداشت کر لو۔ ایہدے وچ 29 روپے دا پریمیم جیہڑا نا اوہ شامل کر دتا گیا۔ عوام نوں پٹرول نہیں بلکہ مہنگائی دا اک زہر ہے، اوہ پلایا جا رہیا۔ کی دنیا دے وچ اس طرح دی کوئی مثال ملدی ہے جتھے ٹیکس جیہڑا ہے اوہ اصل قیمت دے برابر ہووے؟ ڈیزل دا تاں تسی کھیڑا ہی چھڈ دیو نا کہ اوہدا تاں ایڈا برا حال ہے۔ ڈیزل ساڈی زراعت اور ٹرانسپورٹ دی ریڑھ دی ہڈی ہے۔ ساڈی جیہڑی زراعت ہے اوہدا تاں بیڑا غرق ہویا ہی پیا۔ اس ڈیزل دی قیمت دے وچ 113 روپے 71 پیسے ٹیکس شامل ہے اور ٹیکساں توں بغیر ڈیزل دی قیمت تقریباً 301 روپے بندی ہے، لیکن ایہدے اتے وی 42 روپے 60 پیسے لیوی۔ اک تاں ایہہ لیویاں دی سمجھ نہیں آندی پئی۔ 32 روپے 48 پیسے کسٹم ڈیوٹی، کیہڑے پاسے جائیے؟ کسان رلدا پیا اے، ٹرانسپورٹر جیہڑا اوہ لٹ گیا بالکل ای۔ لیکن ایہہ اے کہ حکومت دا ڈھڈ بھردا ای نئیں پیا۔ پتہ نئیں کیہڑا ایسا کھوہ ڈھڈ وچ فٹ کیتا ہویا کہ پائی جاؤ بھائی، کوئی مسئلہ نئیں ہیگا۔ کی ایہہ ساریاں چیزاں زراعت دشمنی نئیں ہیگیاں؟ پہلے ای زراعت دے شعبے دے ول کوئی ہتھ نئیں پاؤندا ہیگا۔ کی ایہہ عوام نوں فاقیاں دے اتے مجبور کرن دی سازش نئیں ہیگی؟ سوال تاں بندا اے کہ کمپنیاں دے منافع اور دیگر لیویز دا جیہڑا بوجھ اے، اوہ عوام کیوں چکے بھئی؟ ڈسٹری بیوشن مارجن دی مد دے وچ کمپنیاں دے 7 روپے 87 پیسے اور منافع دی مد دے وچ 18 روپے 64 پیسے دتے جا رہے نیں۔ مال برادر واسطے 7 روپے 25 پیسے فی لیٹر جیہڑا نا اوہ الگ توں وصول کیتے جا رہے نیں۔ حد تاں ایہہ ہو گئی بھئی، حد تاں ہون والی اے۔ ماحولیاتی تحفظ دے ناں دے اتے 2.5 روپے فی لیٹر کلائمیٹ سپورٹ لیوی وی غریب دی جیب چوں کڈھی جا رہی اے۔ میرا دل کردا کہ میں ایتھے سر پھڑ کے بہہ جاواں ویسے۔ خود تاں جیہڑا نا ایہہ سارا بوجھ جیہڑا نا اوہ عوام دی جیب چوں کڈھنا ایہناں نے۔ اور آپ تسی ویکھو نا کہ آہ کدی جیل روڈ تے پہنچو، آہ لاہور دے وچ جیہڑے مرضی آہ کینال روڈ تے پہنچو، تاں وی ادھا گھنٹہ پہلے ای جیہڑا نا اوہ گڈیاں روک دیندے نیں۔ پہلے ای اوہ وارڈن والا ای ہتھ کھڑا کر دے گا کہ جی رک جائیں جی، کیا ہو گیا جی؟ آکھے جی پروٹوکول لگیا ہویا اے۔ تسی نا، ساڈا کی قصور آ بھئی؟ خود تاں تسی گڈیاں دے وچ لمے لمے قافلے لا کے تسی گھمدے اے، اور جیہڑی ایہہ آلودگی اے، ایہدا سارا جرمانہ عوام دے اتے، ایہہ وی بمب جیہڑا نا اوہ عوام دے اتے۔ مطلب کھا گئے، پی گئے تے ڈکار وی کوئی نئیں لیا۔ ایہہ اوہ والا حساب اے۔ ایہہ ساڈے پڑوسی ممالک جیہڑے نیں اوہ ویکھو تاں شرم آندی مانا۔ سری لنکا دے وچ پٹرول 370 روپے، چین دے وچ 360 روپے، بھارت دے وچ 302 روپے اور بنگلہ دیش دے وچ 288 روپے فی لیٹر اے۔ افغانستان اور مالدیپ ورگے ممالک دے وچ وی پٹرول پاکستان توں سستا اے اور ایران، اوتھے صرف 6 روپے لیٹر۔ اور ساڈے حکمران کہندے نیں کہ جی عالمی منڈی میں قیمتیں بڑھ رہی ہیں، اس لیے یہ پٹرول جو ہے نا وہ ہم نے بڑھا دیا۔ ایہہ سمجھدے آ کہ عوام جیہڑے نیں نا اوہ ہن 20 سال پرانی عوام اے، ایہہ بڑی سیانی ہوئی پئی اے۔ ایہہ سمجھدے آ بھئی جیویں پہلے ساڈا چلدا پیا سی نا، ساڈا چلدا اے دھکا، اسی تاں کردے، بھئی ایرکی وی اوویں ای کر لینے آں، چل جوگا ٹو چین جیہا۔ ایہہ ٹو چین ہن نئیں چلدا۔ کی عالمی منڈی جیہڑی اے اوہ صرف اور صرف پاکستان دے واسطے ای مہنگا کرن واسطے بیٹھی ہوئی اے؟ سارا جھوٹ، ڈرامے بازی، دھوکے بازی۔ حقیقت ایہہ اے کہ حکومت صرف اور صرف آپدی نااہلی دا بوجھ عوام دے اتے پاندی پئی اے۔ صرف کہندی کہ ایہہ سارا کجھ ایہنے کیتا اے۔ I am F دا جیہڑا وفد اے اوہ فیر آندا پیا اے اور نویں بجٹ دی تیاریاں زور و شور نال جاری نیں۔ اگلے سال واسطے 15,300 ارب روپے ٹیکس وصولیاں دا ہدف رکھیا جا رہیا اے اور اس توں علاوہ 230 ارب روپے دے اضافی ٹیکس وی لگن والے نیں۔ کیہڑے پاسے جائیے؟ میں تاں کسے ہور پاسے منہ سر کر جانے آں، یا ایمازون دے جنگلاں چ چلدے آں جا کے، اوتھے کی پتہ زندگی سکون چ گزر جاوے۔ وفاقی وزیر احسن اقبال کہندے نیں کہ جدوں، بڑی خوبصورت گل کیتی اوہناں نے ویسے احسن اقبال صاحب نے، اوہناں نے آکھیا کہ جی کہ جدوں عوام نا ٹیکس نئیں دیندے نا، تاں فیر حکومت جیہڑی اے نا مجبوراً بجلی اور پٹرول مہنگا کر دیندی اے۔ واہ بھئی واہ، کیا ڈھٹائی اے ویسے۔ سب توں زیادہ ٹیکس تاں جیہڑا نا اوہ جیہڑی سیلری کلاس اے نا، تنخواہ دار جیہڑا طبقہ اے نا، اوہ دیندا اے، جیہدا اک اک روپیہ ریکارڈ دے اتے اے۔ میں دینی آں ٹیکس ویسے۔ ہر چیز چ ٹیکس۔ میں جو کھاواں اوہدے اتے ٹیکس، پانی پیواں اوہدے اتے ٹیکس، آہ پٹرول دے اتے ٹیکس۔ تنخواہ جیہڑی میری آندی اے اوہدے وچ تاں پہلے پھٹا لگدا مینوں ٹیکس والا۔ ادھی تنخواہ تاں میری اوہی لے جاندے آ ٹیکس والے۔ وی میرے واسطے کی کیتا اے؟ یا تاں مینوں کہو کہ شمائلہ تمہارے لیے نا، تیرا علاج فری اے، تیرا فلانا فری اے، تیرا آہ فری اے، تے تعلیم فری اے۔ کجھ وی ملدا مینوں ککھ نئیں ہیگا۔ پر اوہی گل اے نا کہ ساڈا قصور کی اے؟ اسی پورا ٹیکس وی دئیے، فیر پٹرول اور بجلی دیاں قیمتاں جیہڑیاں نا اوہ وی بھریے اسی۔ اگر ٹیکس نیٹ جیہڑا نا اوہ نئیں ودھدا پیا، تے جیہڑا ایہہ تسی ایف بی are the جیہڑا ادارہ بنایا اے، ویسے تاں کہندے آ کہ جی پریشر لیں آپ اپنے کام کے لیے، جو پریشر نہیں لیتا وہ اپنا کام چھوڑ دیتے۔ ایف بی are نوں کہو کہ کم چھڈ دیوے، ایف بی are کردا کی پیا اے؟ ایف بی are کاہدے واسطے بنایا اے؟ کاہدے واسطے اوہدیاں جیہڑا نا سارا سسٹم چلدا پیا اے؟ اوہناں دے افسران دی ناکامی اے جو کہ وڈیاں وڈیاں مراعتاں تاں لیندے آ۔ ایتھے تاں کہہ تاں دیندے آ کہ یار ایف بی آر میں لگا ہوا ہوں میں، بڑی شان نال کہندے آ۔ کتھے آ بھئی جناب، اوہنوں کوئی فکر فاقہ نئیں ہیگا۔ اگلا کہندا میں ایف بی آر چ لگا ہویا، ماڑے نال گل نئیں کرنی، ماڑے توں ذرا پاسے پاسے رہو کیونکہ میں ایف بی آر چ کم کردا واں یار۔ ایہہ ایٹیٹیوڈ اے، ایہہ تہانوں وی سارا پتہ اے۔ لکھاں روپیاں دیاں تنخواہاں نیں، آکھے ساڈا منڈا ایف بی آر چ لگیا ہویا اے۔ او یار میرا فلانا بھرا ایف بی are they وچ اے۔ پیسہ، انھا پیسہ، کھلا پیسہ۔ فیر پروٹوکول وی لیندے آ۔ اور حکومت ایہناں افسراں دے اتے جیہڑیاں مراعات نیں نا، ایہناں نوں تنگ نئیں کردے، تنگ کردے آ عام بندے نوں۔ اور ووٹ کیہدے کولوں لینا ہوندا؟ ایسے عام بندے دے کولوں۔ ٹھیک اے، نااہل افسراں نوں نوکریاں توں کڈھن دی بجائے عوام دا جیہڑا اوہ اک کچمر سیلڈ ہوندا نا بناندے آ، ایہہ اوہ بنایا ہویا اے۔ جدوں دل چاہندا نا کہ ہلکی پھلکی بھوک میں ہلکا پھلکا ٹک بائی لوں، عوام کے اوپر جو ہے نا وہ سارا کچھ تھوپ دو۔ حکمران اشرافیہ آپدے اخراجات دے وچ 1 روپیے دی وی کمی کرن نوں تیار نہیں ہیگے، 1 روپیے دی۔ اوہناں دیاں عیاشیاں، اوہناں دے دورے، اوہناں دے محل اوداں دے اوداں ہی چلدے پئے نیں۔ میں تاں نہیں ویکھیا کہ اوہناں نے آکھیا کہ جی، وزیر اعلیٰ پنجاب کہہ دین کہ جی یہ اے سی بند کر دیں، میں پنکھے میں گزارا کر لوں گی۔ مریم نواز صاحبہ نا، میں جدن ویکھدی آں نا کہ بھئی میں تاں نہیں کدی ویکھیا ہیگا کہ بھئی جدوں وی اوہ سکرین دے اُتے آندے نیں کہ اوہناں دے متھے تے پسینہ آندا پیا ہووے۔ نا، خالی شائن ہی شائن ہوندی، ہور تاں کچھ وی نہیں ہوندا۔ اک واری کہہ دین کہ یہ ذرا اے سی بند کریں، میرے لیے پنکھا کافی ہے، میری عوام جو ہے وہ تکلیف میں ہے اور پٹرول بہت بڑھا ہے، میں اپنی عوام کو تکلیف نہیں دینا چاہتی۔ نہیں، اوتھے تاں کچھ وی نہیں ہیگا۔ اسی تاں نہیں گھراں دے وچ اے سی چلا کے بہندے، نہیں افورڈ کر سکدے۔ بس غریب دی جیہڑی روٹی ہے نا، اوہ کھوہنی ہے بھئی ایہہ دو برکیاں وی کیوں لاندا پیا اے۔ ایہہ تاں اوہی گل ہو گئی کہ بندر بان جیہڑی نا اوہ ہوندی پئی سی اور عوام تماشا دیکھدی پئی سی۔ ساڈے ہاں نہ تاں صنعتی ترقی ہے، نہ کوئی معاشی وژن ہیگا۔ بس اوہ نہیں کہندے ڈنگ ٹپاؤ، ڈنگ ٹپاؤ پالیسیاں دے اُتے ملک چلدا پیا اور مسلسل چلدا پیا۔ اگے پتہ نہیں ایہدیاں کنیاں کو ڈنگ ٹپاؤ پالیسیاں ہونیاں۔ ہائبرڈ پلس سسٹم بری طرح فلاپ ہو چکیا اور یہ جو گڈ گورننس دا نام ہے نا، ایہدا تاں نام و نشان ہی مٹ گیا۔ ماڑی جیہی گل کسے تے کر دو تاں کی ناں دے نیں، وزیر اطلاعات عظمیٰ بخاری صاحبہ اوہ فوراً بولن واسطے آ جاندے آ۔ میں تاں نہیں ویکھیا کہ مریم اورنگزیب نے یا عظمیٰ بخاری نے آ کے آکھیا ہووے کہ جی یہ پٹرول جو ہے نا وہ اس لیے مہنگا کیا یا فلانا ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا، یا مریم یہ سوچ رہی ہیں۔ ویسے تاں ہر چیز نوں ڈیفینڈ کرن واسطے ہر بندہ آ جاندا ہے، وفاق توں لے کے صوبیاں تک سارے ہی اک ہی تھالی دے چٹے پٹے نیں۔ ایہہ جیہنوں آکھو جی کے پی کے حکومت بڑی چنگی ہے تے سندھ دی حکومت بڑی چنگی ہے، سارا کچھ اک ہی ہے، اک ہی کچھ ہے ایہہ، اک دوجے نال جڑے ہوئے نیں کنیکشنز، اکٹھے بہہ کے پارٹیاں کردے آ۔ پنجاب دے وچ وزیر اعلیٰ صاحبہ روز نویں نویں احکامات جاری کردے نیں۔ کتے صفائی دی مہم ہوندی پئی ہوندی ہے تے کتے سکروٹنی، لیکن زمین دے اُتے کچھ وی بدلدا نظر نہیں آندا۔ آہ سڑکاں دے وچ بوکراں جیہیاں مار کے نا، بوکراں جیہیاں مار کے تے تصویراں جیہیاں کھچ کے جی آہ ستھرا پنجاب ہے۔ بھئی اسی اوہنوں کی کریے جدوں کھان نوں روٹی کوئی نہیں ہیگی کسے دے کولے؟ نویں محکمے، نت نویں بل، صرف کرپشن ودھاؤن دا اک ذریعہ بندے جا رہے ہے۔ پولیس دی تاں تسی گل ہی چھڈ دیو، پولیس بے لگام ہے، ٹھیک ہے، اور وزرا اوہ چکر ہی دتی جاندے بس۔ اک افسر شاہی صرف اور صرف دھوکے باز۔ اج سرکاری دفاتر دا ایہہ حال ہے کہ فائلاں اگے ودھدیاں ہی نہیں ہیگیاں، تھلے ٹائر لانے پیندے نیں۔ فائل دے تھلے ٹائر لانے پیندے، فیر فائل ٹردی ہے۔ ٹائراں دا مطلب تہانوں پتہ ہے نا فیر۔ افسران جیہڑے ہیگے نیں، اوہناں نے جیہڑا واٹس ایپ دے اُتے اک نا بلو ٹک ہوندا ہے کہ جدوں تسی کوئی میسج سین کر لیندے آ نا، تے اوہ بلو ٹک ہو جاندا ہے، اوہ غائب کر دتا ہے۔ عوام دی کوئی ویلیو نہیں ہیگی، کوئی ویلیو نہیں ہیگی، کوئی کسے نوں جوابدہ نہیں ہیگا۔ صرف مال کمان دی دوڑ چ لگے نیں بھئی میں لٹ لواں، میں کھا لواں، میرا آہ سسٹم ہو جاوے۔ کارٹلز اور مافیا دی چاندی ہے، سارا کچھ اوہناں دیاں جیباں وچ جاندا پیا۔ غریب پسدا پیا، مڈل کلاس چکی چ پسدا پیا۔ کی ملازمت پیشہ اور کی کاروباری، سارے غیر یقینی دا شکار نیں۔ ایہہ سارے پچھدے پئے نیں کہ جائیے تاں کتھے جائیے؟ اندھیر نگری، چوپٹ راج۔ ایہہ ظلم جیہڑا نا، ایہہ برداشت توں ہن باہر ہے۔ کی اسی صرف اس واسطے پیدا ہوئے ہاں کہ حکمراناں دے شاہانہ خرچے پورے کریے؟ کی ساڈے بچیاں دا کوئی مستقبل نہیں ہیگا؟ جدوں عوام دا صبر ٹٹدا ہے نا، تاں فیر کوئی وی دیوار سامنے ٹکدی نہیں ہیگی۔ ایہہ جیہڑا ناکا لگیا ہے، کسے اک نے توڑنا ہے تے پچھے پچھے فیر سارے امنڈ کے آن گے۔ اس دور توں، اس دن توں ڈرنا چاہیدا ہے۔ حکومت نوں ہوش دے ناخن لینے چاہیدے۔ پٹرول اور بجلی دیاں قیمتاں گھٹ کرنیاں پینیاں۔ ٹیکس نیٹ ایہناں لوکاں دے اُتے پاؤنا چاہیدا جیہڑے واقعی ٹیکس چور نیں، اوہناں تے پاؤ نا، ورنہ تاریخ تہانوں کدی معاف نہیں کرے گی۔ کہ عام انسان دی جیہڑی چیخ و پکار ہے، اوہ تہانوں کدی معاف نہیں کرے گی۔ اک واری میں پہلے وی گزارش کیتی سی، میں ہن فیر کر لینی آں۔ مینوں اجازت دیو صرف اور صرف ادھے گھنٹے واسطے۔ ایہہ نہ کہہ دیو کہ یار آپ کو اجازت ہے کہ آپ جو بولنا چاہیں، عوام کو اجازت ہے کہ بولے۔ بس فیر اوہناں دا سافٹ ویئر اپڈیٹ نہیں کرنا ہیگا، اوہناں دا فیر سافٹ ویئر اپڈیٹ نہیں کرنا ہیگا۔ ایتھے کی ناں لیندے نیں، سب اچھا ہے، سب اچھا ہے، سب اچھا ہے، اوہدی رپورٹ چلدی پئی ہے۔ گھرے چلے جاؤ، ماچس دی تیلی بالو تے چاہ پین واسطے گیس جیہڑا نا اوہ جلاؤ تے گیس نہیں ہوندی۔ جے اوہ گیس آ جاندی ہے تے بندہ کہندا چلو ہن سکون نال چاہ پی لینا واں، تے اگوں بتی چلی جاندی ہے۔ اور بتی وی کوئی گھنٹے واسطے نہیں، 2-2 گھنٹے واسطے بتی نہیں ہوندی۔ پھر کہندے آ کہ جی کس نے کہا ہے، حالات تو سب ٹھیک ہے، سب اوکے چل رہا ہے۔ میں خاص کر کے ایہہ دلی طور تے ایہہ جیہڑا نا، بڑی تکلیف دے نال اور تھوڑا جیہا جذباتی وی ہو کے، کدی کدی انسان جذبات دے حد تک بہہ وی جاندا اے، اندروں ڈھڈوں گلاں نکلدیاں نیں، اور جدوں ڈھڈوں انسان دے گلاں نکلدیاں نیں تے کچھ کرختگی اور سختی وی لہجے وچ آ ای جاندی اے، کیونکہ اوہ اچانک نہیں آندی، اوہ اک لمبے سمیں توں انسان دے اندر چلدی پئی ہوندی اے، تاں کر کے انسان پھٹ جاندا اے۔ اسے طرح عوام جیہڑی اے اوہ پھٹدی پئی اے، اوہناں واسطے ریلیف دا کوئی سدباب جیہڑا نا اوہ ہونا چاہیدا اے۔ میری گزارش اے کہ ایہہ ساری چیز دے اُتے نظر ثانی کیتی جاوے اور تاکہ عوام نوں ریلیف دتا جاوے۔ ہن خیر میں تہانوں ریلیف دینی آں، اجازت چاہواں گی تہاڈے کولوں۔ اگلے پروگرام دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔